لالا صغیر کمبوہ، موہرے کھڑے زاہد پالا سندھو، مولوی عارف پٹھان، وقاص چٹھہ اور باسط۔ پہلی ریڈ لئی آؤن لگا لالا صغیر کمبوہ۔ لے وی جاپھیو، تگڑے ہو جاؤ۔ آیا پت کمبوہاں دا، سدھے تیراں وانگ کھلو جاؤ۔ آیا پت کمبوہاں دا۔ لالا صغیر کمبوہ بول دتا دھاوا۔ پولے پولے پپ دھردا میدان دے وچ ایس ویلے۔ مونگلیاں ورگیاں پنیاں، تھمیاں ورگے پٹ، لس لس کردا پنڈا، گز چوڑی چھاتی، چکی دے پڑاں ورگی ہک اے۔ ٹچ ماریا، دیکھدے آں جی باسط نوں اور نچ نچ تاڑیاں مار آئے، میں صدقے جاواں تیرا۔ نکرے گھوڑے والیاں چالاں چلدا جی۔ ایہہ نکرے گھوڑے والیاں چالاں اودوں چل ہوندیاں جدوں سانبھی ہووے جوانی۔ بائی جی، فیس بک تے بہہ کے چھ آئی ڈیاں بناؤن نال کبڈی نہیں کھیڈی جاندی۔ آ گیا میدان دے وچ فراز چیمہ، چھوٹی جیہی عمر منڈے دی، بھرواں سریر اے۔ آئے ہے، تاڑیاں مار دیو فراز چیمے لئی ذرا۔ کہندا دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ۔ وڈے وڈے ناڈو خاں وی ہو جاندے نیں بھیڑ۔ گاڈراں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ۔ جثہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ شانی آ گیا شہزادہ، 322 چک شہزادہ، ڈسٹرکٹ ٹوبہ ٹیک سنگھ، شانی شہزادے دے ناں توں جانیا جاندا اے۔ مولوی عارف پٹھان، پٹھان سے پہلی دفعہ ہوا ہے کہ کوئی بچہ نکل کر گیا ہے۔ شانی شہزادہ پوائنٹ دا وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ دوئے پاسے آ گیا ایس ویلے ثاقب جنجوعہ میدان دے وچ۔ ایس ویلے ثاقب جنجوعے دا بولیا ہے دھاوا۔ سجی کنی مقصود فوجی، لالا سیف اللہ کمبوہ، شکیلا 320 والا تے ندیم سجاد۔ ٹاپ the جاف لائن ایس ویلے، چڑھدی عمر ہے منڈے دی، چھوٹی عمر دے ندی آ لگ گیا ای۔ آئے ہائے، تاڑیاں مار دیو ببر شیر لئی سارے ذرا رل کے۔ کہندا رستے پوناں دے کدے نہیں بدل ہوندے، کجھیاں وچ سمندر نہیں پائے جاندے، سورج کدے نہیں مٹھی چ پھڑ ہوندا، تارے کدے نہیں امبروں لاہے جاندے، سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدے نہیں دلیں چڑھائے جاندے۔ چل وی ریڈ لئی تیار لالا صغیر کمبوہ، یاسر چیمہ کمال پور روہڑی انٹرنیشنل کھڈاری۔ چل وی ایس ویلے لالا صغیر کمبوہ آ گیا میدان دے وچ، بولیا دھاوا، پولے پولے پپ دھردا۔ چل وی ببر شیر ایس ویلے، رب نے چاہیا تاں ہو جائیں گا اک دن انج گریٹ۔ رت سریر سنبھالی رکھیں، پورا پورا ویٹ۔ انگلش کھیڈاں توں ودھ ہونا چن کوڈی the rate. سچ آکھاں پنجابی پترا، توں ایں جگ the meat. تائیوں ہویا جگ دیوانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا، کھیڈ کبڈی کھیڈ، رکھو تینوں یاد زمانہ، کھیڈ کبڈی کھیڈ۔ فراز چیمہ ایس ویلے میدان دے وچ پجیا ہویا۔ سوہنی منڈے دی دیہہ جان ہے، سوہنیاں پنیاں، سوہنے پٹ ہے۔ ایس ویلے بھرواں جیہا سریر ہے۔ شکیلا 24 والا، شکیلا 20 والا ایس ویلے۔ چل وی چل، اک پاسے تجربہ بہت ہے، دوئے پاسے جوانی دی جان بہت ہے۔ تاڑیاں مار دے فراز چیمے واسطے۔ صدقے جاواں اوئے۔ آ جا فراز چیمہ، ایدھروں پیسے وی لے جا بھا جی۔ ایدھر پیسے جیہڑے نویں نویں آ نا سارے، ایہہ کھڈاریاں واسطے لیاندے آ، گھرے نہیں کھڑنے۔ آ جا میرا ویر، لئی جا۔ حاجی خورشید عالم سندھو صاحب ولوں، جناب چوہدری نذیر گندراج صاحب ولوں، سراج بٹ صاحب ولوں۔ آ گیا شانی شہزادہ میدان دے وچ۔ چل وی شانی شہزادہ، دیکھدے آں یاسر چیمہ، کمال پور روہڑی انٹرنیشنل کھڈاری، 2014-15 the best reader national دا۔ دیکھ چل، آئے ہائے، ماریا کٹ، رکھ لیا تھلے، بھر لیا لک۔ تاڑیاں مار دے یار سارے رل کے اک واری۔ جیویں چیمیا، ایس ویلے تاڑیاں مار دو بھائی، تاڑیاں۔ ہائے ہائے، صدقے جاواں، او تاڑیاں بھائی مار دو۔ آ جا وی چیمیا، یاسر چیمہ جی، یاسر چیمہ جی، ایدھر آؤ ذرا۔ ہاں جی، چوہدری عارف چوہان صاحب ولوں اپنے انعام کرام لئی جاؤ جی۔ ثاقب جنجوعہ، جناب یاسر چیمے واسطے محبتاں بھریا انعام۔ ثاقب جنجوعہ بولدا ہویا دھاوا میدان دے وچ۔ کہندا بنھیاں نے پگاں، اسیں کیتی سرداری، کوڈی دے میدان دے وچ دیکھ جی داری، شوق نال بندے ہاں کوڈی دے کھڈاری، ماں کھیڈ کوڈی سانوں جان توں ہے پیاری۔ بھا جی مبارک علی سدھو صاحب، پورا چس سواد لیندے ہوئے مدتاں بعد ملک پور دیاں گلیاں دے وچ کھیڈن والا ایہہ ببر شیر سپوت ہے سدھو فیملی the. اینے سالاں بعد اج اپنے پنڈ دی دھرتی تے آ کے سوہنا سجایا ہویا میلہ، چس سواد لیندے ہوئے چوہدری مبارک علی سدھو صاحب اور پاکستان تحریک انصاف دی جنج دے لاڑے، پنجاب دی دھرتی دا ببر شیر، the one and only, اکو ہی جناب میاں محمود رشید صاحب۔ جناب ہر تھاں دھوڑاں پٹن والے اپنے دشمناں دیاں۔ چل وی فراز چیمہ، فراز چیمہ تیار بر تیار۔ ہاں جی، ٹائم آؤٹ لیا۔ یار، کنے پانی پہنچایا؟ ہاں جناب، دیکھو جیوری دا فیصلہ کی ہوندا۔ چوہدری طیب جٹ صاحب ساڈی جیوری ہے، خالد ضیاء بٹ، قربان علی بلو۔ جیوری دا فیصلہ جیہڑا ہوؤگا، اوہ منن جوگ ہوؤگا۔ جد سد، ہاں جناب، ایہہ تاں تے ہونا۔ چوہدری محبوب عالم سندھو صاحب، جناب ساڈے محبوب ترین لیڈر، PP 67، عوام دے دلاں تے راج کرن والے۔ اوہ ساڈے لیڈر جنہاں نوں کرسیاں دی وی لوڑ نہیں، عوام دے ہر سدے تے لبیک آکھن والے اور عوام وی ہر ویلے تیار۔ چوہدری محبوب عالم سندھو صاحب دے اک اشارے تے پی پی 67 دا لاڑا جناب چوہدری محبوب عالم سندھو صاحب، اوہناں دا سجایا ہویا میلہ۔ ہاں بئی، جو وی جیوری فیصلہ کردی اے، چھیتی کرو بھائی جی، میچ بہت زیادہ ہونے آ۔ اور دیکھو ساڈے متر وی جیہڑے اپنے اپنے کم چھڈ کے پجے ہوئے آ۔ جناب امتیاز علی گاگا صاحب، ہاں جی، محبتاں دا شکریہ، پریتاں دا شکریہ جناب، جیوندے وسدے رہو پیار پریت والے۔ بھا جی، جیوری جو فیصلہ کروگی، ودھیا کروگی۔ جو رانا نصیر خان صاحب میچ ریفری، اوہناں دے نال جناب جنے وی ساڈے انتظامیہ دے بندے آ، چوہدری ذیشان خادم جٹ صاحب، امتیاز علی گاگا، جناب سارے متراں دے بہت زیادہ مشکور ہے کہ تہاڈے سجایا ایہہ میلہ ہے۔ باقی مترا، جیہڑا پروٹوکول ہے، جیہڑا ڈسپلن ہے، اوہنوں نہ بھائی کوئی توڑو، بڑی مہربانی ہے۔ کیوں جے سارے آپاں اک دوجے نال رلت کر کے، سانجھ کر کے، فیر ہی ایہہ کمبینیشن بن کے تاں ایہہ اسیں اک کامیاب ٹورنامنٹ ہر سال کرائی دا ہے۔ چوہدری محبوب عالم سندھو صاحب دے چھتر چھاویں، اوہناں دی تھاپڑی نال، اوہناں دے ہلا شیری دے نال، اور اج جیہڑے ہر پاسے سر ہی سر نظر آ رہے آ، چاہے وی آئی پی انکلوژر ہے، چاہے گراؤنڈ ہے۔ جناب، ایہہ سر جنے وی نظر آ رہے دا سر آ جیہڑا چوہدری محبوب عالم سندھو صاحب دے سر، جنہاں نے ہمیشہ ہی متراں دیاں بیٹھکاں سجائیاں۔ کیوں جے دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں ماہیاں گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوواں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ ایتھوں پارس کنے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں دی۔ پانی دی وارننگ ہے، واٹر بریک دے وچ صرف پانی جیہڑا استعمال کیتا جا سکدا ہے۔ ایہہ تہانوں ساریاں نوں پتہ، تسیں انٹرنیشنل کھڈاری ہو سارے۔ چل وی فراز چیمہ آ گیا میدان دے وچ۔ اک اک پٹ تیرا سوا سوا من دا، اکھاں وچ اکھاں پا کے ہک جدوں تندا، جیہڑا تینوں دیکھے اوہی کنی پیا بھندا، تیرا نہیں او چیمیا جوڑ کوئی جگ سارا مندا۔ اگے لگ گیا ندیم سجاد، چھوٹے بھار دا منڈا ہے، پر ببر شیر منیا جاندا ہے۔ مطلوب علی مطلوبے دا ویرا، 47 کھتراواں دی دھرتی ہے، گوجے دے نیڑے پنڈ ہے منڈے دا۔ ندیم سجاد، تاڑیاں ماردا ذرا سانھاں دے بھیڑ واسطے ذرا۔ آئے ہائے، ندیم سجاد کہندا، تینوں پاواں میں دلڑیا کینٹھا، جے کوڈی دا اک کپ جت لئے۔ تاڑیاں مار دو ندیم سجاد لئی۔ ندیم سجاد آ جا، پیسے لے جا۔ کاکا ادھر آ جا، پیسے لے جا۔ چوہدری محبوب عالم سندھو، اج چوہدری اصغر سندھو صاحب ولوں پیسے لے جا۔ جناب، ایہہ ندیم سجاد آ، مطلوبے دا چھوٹا ویرا۔ ایسے سال ویاہ ہویا، منڈے دی پکڑ بہت تگڑی ہے بھا جی، نظر آؤن ڈیا۔ ہاں جی، ایہہ منڈا جناب ندیم سجاد، دوئے پاسے شانی شہزادہ۔ چل وی چھوٹے چھوٹے پپ دھردا ہویا، ایس ویلے میدان دے وچ بولدا ہویا دھاوا۔ شانی شہزادہ، بگا جیہا پنڈ آ منڈے دا، ایس ویلے بولیا ہویا دھاوا۔ پورے چار، بابا وقاص چٹھہ، مولوی عارف پٹھان اور لگ گیا باسط۔ بہت تگڑی لگ پکڑ ہے منڈے دی۔ بھائی جی تاڑیاں مارو سارے، بہت تگڑا جوڑ ہے۔ دیکھو کیہنوں رب دیندا ہے، کیہدی ہک تے جڑدا ہے پوائنٹ۔ ایس ویلے باسط تے شانی شہزادہ، پوائنٹ جیہڑا شانی شہزادے دے کھاتے جڑدا ہویا۔ پوائنٹ سوہنا جوڑدا ہویا شانی شہزادہ۔ ثاقب جنجوعہ اپنی ریڈ لئی۔ چل وی منڈا پجیا ہویا۔ کہندا، امبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، جثیاں دی رت دیکھ چہریاں تے آئی ہے۔ پارس ہوئی بلے بلے کوڈی دے میدان وچ، پے گئیاں پکاراں نالے مچ گئی دہائی ہے۔ دہائی مچی ہوئی ہے، پکاراں پئیاں ہوئیاں، بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے۔ جیو، جگ جگ جیون پنجابی، جگ تے تاں جیندی رہے کبڈی۔ چوہدری محبوب عالم سندھو صاحب ورگے رہنما۔ ٹچ ماریا، آ گیا ای منڈا پوائنٹ the وادھا کردا، ثاقب جنجوعہ۔ چھوٹی عمر چ وڈیاں ملاں مارن والا منڈا۔ چل وی لالا صغیر کمبوہ، تیار بر تیار، بکرے ولاوندا ہویا میدان دے وچ۔ کہندا، کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ۔ آوے موہرے جرتاں ہے جیہڑے جیہڑے سانھ وچ۔ ٹچ لا کے بجلی دے وانگ میں تاں جاؤں گا، بتیاں تے جا کے فیر بکرے بلاؤں گا۔ ایس ویلے لالا صغیر کمبوہ، بھرواں جثہ، ایس ویلے بولدا ہویا دھاوا میدان دے وچ۔ چارے جناب بابا وقاص چٹھہ، بابا وقاص چٹھہ۔ چل وی چل، ایس ویلے دیکھدے آں ڈکنے دیاں کوششاں پورا کردا لالا صغیر کمبوہ۔ آئے ہائے، صدقے جاواں۔ کہندا، میری نچدی جوانی پباں بھار سجنا۔ ایس ویلے نچدی ہوئی جوانی پباں بھار، لالا صغیر کمبوہ۔ ایڈا بھرواں سی۔ آ جا، کاشی سپ آ گیا۔ کہندا، بھاویں لکھ دلیلاں گجن، میں نہیں مندا، ہووے سپ تے ہووے سجن، میں نہیں مندا۔ کاشی سپ اور سپیرا جو تگڑا لگ گیا۔ نہیں جی، آئے ہائے صدقے جاواں، سپ پوریاں وساں گھولدا ہویا جناب، بلاویں ماردا ہویا کاشی سپ پوائنٹ the وادھا کردا ٹیم دے کھاتے۔ اتے آ گیا شادا ڈھلوں، گورا نچھو جیہا منڈا، شنگر ورگا رنگ اے، لال لال بُلیاں، رنگت مہک نفاست اوہدے بُلاں دی، ایسی تیسی کر دیندی اے پھلاں دی۔ جناب گورا نچھو منڈا، دیکھنے نوں وی سوہنا سنکھا، شادا ڈھلوں ایس ویلے بولدا ہویا دھاوا میدان دے وچ اے۔ چل وی چل منڈیا، دیکھدے آں کیہدے نال ٹکر ہوندی۔ شادا ڈھلوں، چل وی دیکھدے آں ایس ویلے ٹکر ہو گئی یاسر چیمے نال۔ اک پاسے چیما، دوئے پاسے ڈھلوں، ڈھلوں تاں چیما، چیما تاں ڈھلوں، سانڈھاں دے بھیڑ اے، ہکاں چ وجدیاں ہکاں، پٹاکیاں والی کبڈی، آ گئیاں بُتیاں نیڑے اور تاڑیاں ماردے سن۔ آئے ہائے، او سندانی ہو گئے او، نمبر ون ای ہو گئے او۔ اڈیاں چک چک لیکھن لوکی، ڈھلوں جی چانی ہو گئے او۔ شادا ڈھلوں، چل وی دوئے پاسے آ گیا میدان دے وچ فراز چیما اور مولوی فوجی مقصود، فوجی مقصود مطلوبے دا ویرا۔ ہاں جناب، ایہہ مطلوبے دے سارے ویرے ببر شیر اے۔ آئے ہے، تاڑیاں مار دیو مقصود فوجی لئی۔ مقصود فوجی ہووے، فاروق ہووے، ندیم سجاد ہووے، مطلوبہ ہووے، آفتاب ہووے، ماڑا ہووے، ستویں دا ناں کی اے؟ اچھا، سارے سپر سٹار اے۔ مطلوبے کے گھر چل جاؤ تسی جناب، سارے انج دے ای نکلنے آ۔ اور جیہنوں آ کے پچھے گا نا، "اوہ مطلوبہ کتھوں نکلیا بھائی؟" گھر نہیں ہیگا۔ ایس ویلے شانی شہزادہ آ گیا میدان دے وچ۔ شانی شہزادہ بولدا ہویا دھاوا میدان دے وچ۔ چل وی چل، دیکھدے آں کیہڑا موہرے ہو کے لنگھدا۔ بابا وقاص چٹھا، گڈ پھڑنے دی، آئے ہائے، آئے! تاڑیاں مارو ذرا۔ استاد امین چاٹی والا، آ جا وی آ جا۔ شانی آ کے اپنا انعام لے جا سوہنیا۔ شانی ایدھر آ کے اپنا انعام لے جا۔ حاجی خورشید عالم سندھو صاحب ولوں، چوہدری اصغر سندھو صاحب ولوں اپنا انعام لے جا۔ امین جٹ ورگے کتھے ماواں جمنے آ پت۔ نہیں امین جٹ جے جمنے ماواں پتر روز دیہاڑے۔ اوہنے مار کے بھُب تے بکلاں وچ کئی گبھرو سجناں واڑے۔ سی چیتے ورگیاں پھرتیاں تے باز جیہی سی اکھ۔ نہیں امین جٹ جے جمنے انج ساہی ہون گے لکھ۔ ثاقب جنجوعہ تے شکیلا جٹ، آئے ہے دوویں پت جٹاں دے۔ چل وی شکیلا، آئے ہے شکیلا 320 والا، ڈسٹرکٹ ٹوبہ ٹیک سنگھ۔ اک پاسے ثاقب اے، تاڑیاں ماردا ثاقب، آئے نچدا ٹپدا جاندا ای۔ آئے ہائے جیو ببر شیرا، پباں بھار پڑ وچ نچدا پھرے، اگ دے بھبوکے وانگوں مچدا پھرے، اگ دے بھبوکے وانگوں مچدا ہویا۔ میاں محمود رشید صاحب پورا چس سواد لیندے ہوئے ایس ویلے جناب، پورا من جناب راضی ہون ڈیا۔ کجھ پنجابی ہووے، چاہے مالوے دا، چاہے ماجھے دا، چاہے دوآبے دا، چاہے نیلی بار دا، چاہے ساندل بار دا، چاہے پرانی بار دا، پنجابی ہووے سہی، کبڈی اوہدے لہو وچ اے۔ مولوی عارف پٹھان، آئے ہے پٹھانا، کیا کرتی ہے برادر، تم سے ابھی پھر نکل گیا کمبوہ کا بچہ۔ چل لالا صغیر کمبوہ جناب، اک واری فیر مان ستمان دے۔ جناب 478، او آ جاؤ تارا گجر جی، آ جاؤ۔ 478 دا میچ کیہدے نال استاد؟ 478 دا سدھواں نال، آہ سدھواں دی ٹیم آ جے، سدھواں دی آ جے اور 478 دوویں آ جے۔ چل وی دو، تن، چار، دیکھدے آں۔ ڈاکٹر محمد ارشد صاحب کہندے آ پوائنٹ جاپھی دا۔ لالے سیف اللہ کمبوہ دا، تاڑیاں مار دیو، کمبوہاں چوں ساریاں توں سوہنا لالا ایہی اے۔ ہاں، لالا سیف اللہ کمبوہ پوائنٹ جوڑدا اے۔ بس بس، کی ہو گیا ہن؟ دھمکیاں لاؤن ڈیا ہن۔ چل وی، شادا ڈھلوں آ گیا میدان دے وچ، پٹ تے مار کے تھاپی، آ گیا میدان دے وچ۔ کہندا سانبھ سانبھ جان ہے بنائی جٹ نے، جد پوری کر کے دکھائی جٹ نے، بڑے بڑے جاپھیاں دے دل ڈولدے، ریڈ جدوں پڑ وچ پائی جٹ نے۔ ایس ویلے وقاص چٹھا تے شادا ڈھلوں، وقاص چٹھا تے شادا ڈھلوں، آ جاندا ای شاں کر کے۔ سوہنا اے نا تاں کر کے، آ جاندا ای شاں کر کے۔ شادا ڈھلوں دیکھنے نوں وی سوہنا سنکھا منڈا ڈھلواں دا، اور کھیڈ وی سوہنی اے۔ دوئے پاسے آ گیا ایس ویلے میدان دے وچ فراز چیمہ، فراز چیمہ، جیو ببر شیرا۔ ایس ویلے بولدا ہویا دھاوا، باہاں کھلاریاں ہوئیاں دھرتی ماں دے۔ ایس ویلے آئے ہوئے لگ گیا ندیم سجاد، اک واری فیر جوڑا کر لگا۔ آئے ہائے، تاڑیاں مار دیو ببر شیرا۔ ندیم سجاد، تیرا حوصلہ بھائی جی، 125 کلو the press جھلیا توں ببر شیرا۔ ایہہ پوائنٹ جیہڑا ہے ندیم سجاد دے کھاتے۔ چل وی شانی شہزادہ، چوہدری اعجاز والا صاحب، سپورٹس آفیسر پنجاب پولیس، جناب چوہدری صاحب، بہت ویلکم کردا، ویلکم۔ ایہہ پنجاب پولیس والے صرف مینوں پیسے دیندے، ہور کسے نوں نہیں دیندے۔ ہاں جی، سدھواں اور استاد سعید گجر کبڈی کلب۔ یار، اوہ جیہڑے اتے چڑھے ہوئے بندے پچھے، بھا جی پچھے ہو جاؤ۔ چل وی ثاقب جنجوعہ آ گیا میدان دے وچ۔ ثاقب جنجوعہ پولے پولے پب دھردا ہویا میدان دے وچ منڈا۔ کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں، توں باہاں انج کھلاریاں نیں جیویں پنکھ کھلارے موراں نے، جیویں پنکھ کھلارے موراں نے۔ چل وی دیکھدے، لالا سیف اللہ کمبوہ سجی کنی، کھبی کنی ندیم سجاد، دھون تے رکھیا ہتھ، شتیری ورگی باہ منڈے دی۔ دوئے پاسے دیکھ ذرا، ہکاں چ وجدیاں ہکاں، پٹاکے پورے آ۔ تاڑیاں مار دیو جنجوعے واسطے ذرا۔ کہندا مینوں ڈک نہ، میں جانا ای ہن گانہہ نوں، کدے مڑ کے نہ دیکھوں گا پچھانہہ نوں۔ رب سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں گھرے ماں نوں۔ 30 سیکنڈ ہو گئے سی۔ اوئے ندیم سنگھ، تیرا پوائنٹ ہو گیا۔ ہاں، ندیم سنگھ the point ہو گیا۔ چل وی چل، لالہ صغیر کمبوہ، لالہ صغیر کمبوہ، چل وی۔ آئے ہائے، دیکھ ذرا، آ گیا پرانا روسی ٹریکٹر ایس ویلے میدان دے وچ۔ جناب، پرانے زمینداراں نے ایہو جیہے روسی ٹریکٹر سانبھے ہوئے آ۔ اینی جان اے لالے صغیر کمبوہ دے وچ۔ رب سوہنا ماں دے کالجے ٹھنڈ رکھے، ویراں دی ہک چوڑی رکھے، استاداں دے شملے اچے رکھے۔ ایس ویلے لگ گیا سہج پالا سندھو۔ او آئے ہائے، آئے ہائے، صدقے جاواں، صدقے جاواں۔ کہندے خدا جب حسن دیتا ہے، نزاکت آ ہی جاتی ہے۔ جناب حاجی خورشید عالم سندھو صاحب ولوں جناب لالے صغیر کمبوہ واسطے ڈھیرا انعام۔ آ گیا فراز چیمہ میدان دے وچ۔ ایس ویلے ساڈے پاکستان تحریک انصاف دے مرکزی رہنما جناب اپوزیشن لیڈر پنجاب اسمبلی جناب میاں محمود رشید صاحب، جناب اسمبلی the floor ہووے یا کوئی ٹی وی چینل ہووے، دھوڑاں پٹن والے جناب، اوہناں دے نال ساڈے اسد معظم صاحب، جناب ساڈے فیصل آباد دا مان، پنجاب پاکستان تحریک انصاف دا، اوہناں دے نال NA 83 the one and only شہزادہ لیڈر، خوبصورت لیڈر، خوبصورت اور خوبصیرت لیڈر فیض اللہ کموکا صاحب، جناب چوہدری لطیف نظر صاحب PP 68، اور جناب اوہناں دے نال چوہدری محبوب عالم سندھو، سردار ندیم صادق ڈوگر، ہر واری جتن والے، عادت پئی ہوئی اے ایہناں نوں۔ ہاں وی دیکھدے آں پوائنٹ کس دا۔ رانا نصیر خان صاحب۔ ہاں جی رانا صاحب، پوائنٹ شانی دا ہو گیا۔ اور رانا نصیر دے ایکشن دیکھ کے بھائی جی، رانا نصیر صاحب چیک کر لو، کوئی نئیں ہوندا، ٹائم آؤٹ لے لو، کوئی نئیں، گھاٹے وادھے ہوندے آ۔ پچھو تو لائن جج کول پچھ لو، پچھو لائن جج کولوں۔ میں پتر دیس پنجاب دا، میں کل سی شیر جوان، میرے پیراں ہیٹھ ہنیریاں، میری مٹھی وچ طوفان۔ میں پل پل دھرتی ناپدا، میں کھچ لیندا آسمان۔ میں مانگت پاک رسول دا، میرے سینے وچ قرآن۔ کوچ جیہڑے آ لائن تے کھڑ کے تے اوتھے ٹائم آؤٹ لینا، جتھے لائن تے کھڑے اوتھے ہی ٹائم آؤٹ لینا۔ کوئی وی کوچ اگے آ کے ٹائم آؤٹ لینا۔ دو بندے نئیں تے روکے جاندے۔ چل وی ثاقب سنجوآ، ایس ویلے چار وڈھ کھانے جاپھی موہرے کھڑے آ، اکھاں نال لک میچدے۔ آئے ہائے، شکیلا جٹ آہندا میں لک میچنا تیرا۔ چل وی چل پترا۔ ثاقب جنجوعہ تے شکیلا جٹ، ثاقب جنجوعہ تے شکیل جٹ، جٹ تے جنجوعہ، جنجوعہ تے جٹ، بھر لیا لک، آ گئیاں بتیاں نیڑے، لا لا زورا تاڑیاں ثاقب جنجوعے واسطے۔ سوہنا پوائنٹ جڑا۔ کہندا احمد خان ہاں، آ جا وی ثاقب، آ کے بہتا نام لے جا اپنا۔ میں احمد خان ہاں جامری، میرا نامہ ساندل بار، میرے ویری گورے ککنے، میرے فتیانے سن یار۔ میں چھانگے مانگے وسدا، میرا نام نظام لوہار۔ میں سجناں دے لئی خیر ہاں، میں ویریاں لئی یلغار۔ میں انکھی پتر لاڈلا، مینوں سب آکھن وریام۔ میرے پولیساں پٹھے ڈھوندیاں، مینوں ڈپٹی کرے سلام۔ میں جگا جگ توں وکھرا، میں سوچ ملنگی دی، میری دھرتی دے ول دیکھدا کی چپ فرنگی دی۔ ایس ویلے پوائنٹ لالے صغیر کمبوہ دے کھاتے بھائی جی۔ چڑھ چڑھ ریڈاں پاؤندا ای، مار مار ہلے، اتوں جناب بلے بلے کرائی آؤندا اے لالا صغیر کمبوہ۔ چل وی آ گیا فراز چیمہ میدان دے وچ اے۔ بھرمی تھے، کہندا بدھے ہتھیں بنتی میری، نشیاں کول نہ جاویں۔ تے آئے ہائے، سوہنا گتا کر لیا قابو فراز چیمہ، لالا سیف اللہ کمبوہ۔ چل وی چل، پتہ لگنا جوانیاں دا۔ لالا سیف اللہ کمبوہ، انٹرنیشنل کھڈاری، لالے عبید اللہ کمبوہ دا ویر، لالے سیف اللہ کمبوہ دا، لالے صغیر کمبوہ دا ویر، تنویر کمبوہ، نوید کمبوہ، سعید کمبوہ، لالا، لالا، لالا۔ چل وی لالا فراز چیمہ تے لالا سیف اللہ، آئے ہائے۔ پوائنٹ فراز چیمہ، آئے جی، ببر شیرا۔ کہندا لوہے جیہے پٹ ہون مار مار تھاپیاں۔ فراز ایدھر آ ذرا، پیسے لئی جا۔ لوہے جیہے پٹ ہون مار مار تھاپیاں، چھاتیاں نہ جان جدوں گجاں وچ ناپیاں۔ لالی پیندی پنڈیاں تے گٹھ گٹھ چاڑھنی، آلیاں چوں لتھدی نئیں ددھ والی کاڑھنی۔ فیر کبڈیاں کھیڈ ہوندیاں۔ لالا جی، لو you بھا جی۔ ہاں، لالا کلب دے ہیگے پوائنٹ 16، جو ساڈے تک جانکاری پہنچی۔ تے 13 اوہناں دے، کنا پوائنٹاں دا فرق اے؟ 13-16 دا فرق اے۔ چل وی، پوائنٹ کس دا؟ اچھا، شاہ ڈھلوں دا نا، صدقے جاواں۔ آ جا، آ جا۔ تیرا تتلیاں پچھا نئیں چھڈنا، نہ پھلاں والی پائیں کرتی۔ جناب، چل وی کاشی سپ آ گیا۔ 478 استاد سعید گجر کبڈی کلب اور سدھواں۔ اتلیاں دونے ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ اتلیاں دونے ٹیماں، استاد سعید گجر کبڈی کلب 478 اور سدھواں، دونے ٹیماں گراؤنڈ وچ چھیتی آ جاؤ اتلے میچ واسطے۔ لو جی، بولڈ کاکا میدان دے وچ، پئی ہوئی ریڈ۔ ایس ویلے میدان دے وچ ثاقب جنجوعہ۔ اسیں شیر ہاں دھرت پنجاب دے، اسیں اگے لاؤندے بھیڈاں، اسیں ودھ ودھ جپھے لاؤندے آں، اسیں چڑھ چڑھ پاؤندے ریڈاں، اسیں بھنگڑے ڈھول تے پاؤندے آں۔ ساڈی جگوں وکھری شان، ساڈی کوڈی جیہا نئیں چس کدھرے۔ اونج پارس لکھاں کھیڈاں، جنیاں وی کھیڈاں ہون، جگوں وکھری پنجابیاں دی شان، جگوں وکھری پنجابیاں دی کھیڈ۔ ایس ویلے لالا صغیر کمبوہ نچدا ٹپدا کلولاں کردا ہویا، ایس ویلے باہاں کھلاریاں ہوئیاں منڈے نے، جیویں شیر جوئے چ وڑیا ہوندا اے، دیکھدے موہرے کیہڑا آؤندا اے۔ بابے وقاص چٹھے نے ہتھ، آئے ہائے، آئے ہائے، صدقے جاواں بابا۔ پوائنٹ جوڑدا ہویا لالا صغیر کمبوہ۔ فراز چیمہ ایس ویلے بولدا اے دھاوا میدان دے وچ۔ فراز چیمہ، چل وی فراز چیمہ۔ آئے ہائے، مقصود فوجی نے پٹھی پاؤن دی کوشش کیتی اے۔ فراز چیمہ پوائنٹ the وادھا کردا ہویا۔ بھرواں جیہا سریر منڈے دا، سوہنا سریر اے۔ رب سوہنا ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے، پے دا شملہ اچا رکھے، ویراں دی ہک چوڑی رکھے اور انجی میداناں دے لاہنے بندے رہن ایہہ۔ شاہدا ڈھلوں آ گیا میدان دے وچ، پولے پولے پب دھردا ہویا منڈا۔ ایس ویلے لال گلابی بُلیاں، بلیاں بلیاں اکھاں نال پاؤندا گھوریاں، چارے جاپھی اکھ نال لک میچدے آ، دیکھدے کیہڑا منڈا موہرے ہو کے ٹکر لیندا۔ ایس ویلے سجی کنی بابا وقاص چٹھہ، کھبی کنی باسط۔ چل وی چل، چار چار جاپھی ایس ویلے آئے ہائے، کالی چیمے نے بھر لیا لک۔ ڈاکٹر محمد ارشد صاحب کہندے آ، ڈاکٹر ارشد صاحب کہندے پوائنٹ جاپھی دا۔ تاڑیاں مار دیو کالی چیمے واسطے ذرا۔ جی ببر شیرا۔ 118 ریبے مسلم جھور پنڈ اے منڈے دا، سلطان جھور والا، مبشر جھور والا، اوہدے پنڈ دا ایہہ منڈا یاسر چیمے دا شاگرد اے۔ سوہنا جپھا کردا ہویا ثاقب جنجوعہ آ گیا اتلی ریڈ دے اتے۔ ایس ویلے بائی جی میدان دے وچ پاکستان تحریک انصاف دے جھنڈے ہیٹھ سجیا ہویا ببر شیراں دا، سانھاں دا بھیڑ، پاکستان دا سب توں وڈا کبڈی ٹورنامنٹ۔ 12 موٹر سائیکلاں جیتو ٹیم نوں، ہرن والی ٹیم نوں لکھ روپیہ۔ انج ای جناب 75 کلو کیٹیگری دے وی ڈھیراں انعام۔ پوائنٹ ثاقب جنجوعہ جوڑدا، آئے ہائے صدقے جاواں ببر شیرا، سوہنا پوائنٹ جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ ہاں جناب، کہندے don't take tension، Mirza اعجاز صاحب کہندے آ بئی لائٹاں دا وی انتظام ہیگا، میچ ہونے ای ہونے آ۔ وڈیاں لائٹاں لائیاں بائی جی، ہاں، سہے پھڑن والیاں لائٹاں لائیاں۔ چل وی یاسر چیمہ، آ تگڑا جوڑ اے، تاڑی مارو اک واری سارے جنے رل کے۔ سانھاں دا بھیڑ اے، دوویں ببر شیر کھڈاری یاسر چیمہ تے لالا صغیر کمبوہ۔ ایس ویلے ہک چ وج گئیاں ہکاں، پوائنٹ لالے صغیر کمبوہ دا۔ نچدا ٹپدا جاندا ای، جیویں ہوندا ای اڑیل گھوڑا، ہک وانگ پہاڑ دے گبھرو دی تے ہتھ نیں جیوں ہتھوڑا۔ ہالے تے لالا عبید اللہ کمبوہ باہر بیٹھا ہویا، ہالے تے مطلوب علی مطلوبہ باہر بیٹھا ہویا۔ جناب سوہنا سیٹ لالیاں دا۔ فراز چیمہ، فراز چیمہ لگ گیا۔ ندیم سجاد، ندیم سجاد نے سوہنا جناب ایس ویلے کیتا ہویا قابو، لت کیتی آ قابو۔ چل وی فراز چیمہ تے ندیم سجاد چک کے لین ول باہر کھڑنے دی کوشش کردا ہویا فراز چیمہ۔ بھائی جی، اک واری سارے تاڑیاں مار دیو منڈیاں واسطے۔ سانھاں دے بھیڑ چلدے۔ کہندا تینوں پاواں میں گلڑیاں کینٹھا، تے کوڈی دے ککھ دے تلے۔ تینوں پاواں میں گلڑیاں کینٹھا۔ پوائنٹ کیہدا ہویا جی؟ ندیم سجاد دا۔ تاڑی۔ ندیم سجاد آ جا ذرا میرے کول سدھا۔ ندیم سجاد میرے کول آ جا۔ ہاں جی، خورشید عالم سدھو صاحب ولوں، سراج بٹ صاحب ولوں، نذیر مترا صاحب ولوں آ کے اپنا انعام لے جا۔ چل وی شانی شہزادہ، شانی شہزادہ اپنی ریڈ واسطے۔ 322 چک شہزادہ، ڈسٹرکٹ ٹوبہ ٹیک سنگھ، شانی۔ چل وی تیار بر تیار منڈا، چھوٹی عمر دے وچ انٹرنیشنل لیول تے کبڈی کھیڈی اے ایہنے، لیگ وی منڈے نے کھیڈی اے، 2013 والی، 14 والی لیگ وی کھیڈی۔ شہزادہ، چل وی ایس ویلے باسط تے شانی شہزادہ بڑی ٹاپ the جوڑ اے۔ اکو جیہیاں جوانیاں، اکو جیہے سریر، اکو جیہے قد کاٹھ، اکو جیہی جان جند اے۔ دوناں دا پتہ لگنا اے کیہڑے منڈے نے زیادہ محنت کیتی اے، کیہنے اپنی جوانی سانبھی اے۔ پوائنٹ شانی شہزادے دے کھاتے، تھوڑا جیہا پیر سلپ ہویا باسط دا اور پوائنٹ جیہڑا اے ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ چل وی کاشی سپ آ گیا میدان دے وچ اک واری فیر۔ چل وی کہندا، اینی تیز ہوا نئیں چنگی، پچھوں یار صدا نئیں چنگی، چم کے زہر چڑھا دیندے نیں، سپاں نال وفا نئیں چنگی۔ ایس ویلے کاشی سپ میدان دے وچ، چار سپیرے موہرے۔ آئے ہائے، سپیرا تگڑا پے گیا کاشی۔ آئے ہائے، ایہنے تے پت ڈنگ تاں کڈھنا ای آ، سری وی بدھنی اے۔ تاڑیاں مار دیو۔ شکیلا جٹ 320 والا ایس ویلے پوائنٹ جوڑدا ہویا ٹیم دے کھاتے۔ حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز کینیڈا، صدر International Sports and Kabaddi Club Canada، روح رواں ایس ٹورنامنٹ دے۔ اک اچھی سوچ، اچھی جیہڑی سوچ اے، سپورٹس دے حوالے دے نال نویں نسل نوں اک سنیہا، میسج دین لئی گراؤنڈاں وچ لے کے آؤن والی سوچ۔ حاجی خورشید عالم سندھو صاحب، چوہدری مبارک علی سدھو صاحب، چوہدری بشارت علی سدھو چیئرمین، جناب چوہدری نوازش علی سدھو، چوہدری نعمت علی سدھو صاحب اور عالم برادران، جناب بندرا فیملی، جناب چوہدری نذیر احمد گندرا، ڈائمنڈ کارپٹ کینیڈا۔ ایس ویلے دیر ٹکر تاں ہوئی اے۔ یاسر چیمہ، شادا ڈھلوں، پوائنٹ شادے ڈھلوں دا۔ سوہنی بھاج بنائی اور پوائنٹ دا وادھا کہ گندرا family, diamond carpet of Canada, Chaudhry Akmal گندرا، چوہدری اجمل گندرا صاحب، گوندل برادران، چوہدری ارشد گوندل، چوہدری اختر گوندل صاحب، جناب چوہدری اکرم گوندل صاحب، چوہدری انور گوندل، چوہدری ریاست علی گوندل صاحب اور جناب سندھو برادران، جناب چوہدری اصغر سندھو صاحب، چوہدری شبیر سندھو صاحب، جناب بھا بھولا سندھو، جناب نذیر سندھو، بشیر سندھو، ساڈے جنرل کونسلر نذیر سندھو صاحب اور جناب سارے ایہناں فیملیاں نے، کینیڈین فیملیاں جیہڑیاں اج فیر اپنی محبتاں دا اظہار کبڈی دے حوالے دے نال۔ ہیلو۔ چلو جناب، چوہدری عمر حیات گل افغاناں نال ساڈے سابقہ کپتان پاکستان کبڈی ٹیم اور ایس ویلے ساڈی پاکستان کبڈی ٹیم دے کوچ جناب چوہدری عمر حیات گل افغاناں نال جناب جی آیاں نوں کہندے ملک پور دی دھرتی تے چوہدری یاسر دلشاد سندھو صاحب، چوہدری رافع سندھو، جناب چوہدری رافع سندھو میرا خیال وی اتے سٹیج تے بیٹھا کتے دیکھن ڈیا اے۔ ستا؟ ٹھیک اے جی، لاسٹ وارننگ۔ لو سجنا، میرے گل دی پھاہی بنا لئی اے۔ رانا صاحب، رنگت مہک نفاست اوہدے بلاں دی، ایسی تیسی کر دیندی اے پھلاں دی۔ تے سجنا، میرے گل دی پھاہی بنا لئی اے، میرے ولوں دتیاں ہوئیاں کھلاں دی۔ تے میں پتھر دی بیڑی لے کے ٹریا واں، مینوں کی پرواہ اے چھلاں چھلاں دی۔ چلو جی پروفیسر صاحب، ثاقب جنجوعہ اک واری فیر آیا میدان دے وچ منڈا۔ اتلیاں ٹیماں آ جاؤ بھائی جی، اک میچ نے اینی دیر کرتی اے بلے بلے، باقی میچ تے چوہدری امجد جٹ ہو گئے فیر۔ آ جاؤ وی ٹیماں آ جاؤ۔ ایس ویلے ثاقب جنجوعہ سجی کنی، لالا سیف اللہ کمبوہ کھبی کنی، ندیم سجاد، شکیلا جٹ اور مقصود فوجی۔ مطلوبے دے دو ویر ایس ویلے۔ چل وی چل، دیکھدے کیہڑا موہرے ہو کے ڈکدا اے۔ آئے ہائے، ندیم سجاد نے دھون تے ہتھ رکھن دی کوشش کیتی اے، پر آ گیا ای اگلا، پنڈے تے مکھی نہیں بہن دیندا۔ پوائنٹ جوڑدا ہویا ثاقب جنجوعہ اپنی ٹیم دے کھاتے، سوہنا پوائنٹ جوڑیا۔ چل وی لالا صغیر کمبوہ آ گیا میدان دے وچ جی، او ببر شیرا ایس ویلے میدان دے وچ وڑیا۔ چل وی بانہاں کھلاریاں ہوئیاں، چار جاپھیاں تے جھپٹن واسطے تیار بر تیار۔ چل وی دیکھدے آں کیہڑا منڈا موہرے ہو کے ڈکنے دی کوشش کردا اے۔ ایس ویلے آئے ہے وقاص چٹھے نے ڈکنے دی کوشش کیتی اے اور لالا صغیر کمبوہ پوائنٹ the وادھا کردا ہویا، ڈبل ٹچ اور پوائنٹ the وادھا کردا اپنی ٹیم دے کھاتے۔ کہندا، اک مار اڈاریاں رہن بھکھے، اک پنجرے چوریاں پیندیاں نیں، نہ کر بندیا چتر چلاکیاں توں، رب دتیاں ہی پوریاں پیندیاں نیں۔ فراز چیمہ ایس ویلے بولدا ہویا دھاوا میدان دے وچ، بانہاں کھلاریاں ہوئیاں، سوہنا بھرواں جثہ منڈے دا، چار جاپھیاں تے جھپٹن لئی تیار اے۔ ندیم سجاد نے ڈکنے دی کوشش کیتی، گٹ کیتا قابو، نال پائی اے قینچی۔ چل وی فراز چیمہ اک واری پچھے ہویا، بھرواں سریر منڈے دا، بھاگاں والی اوہ ماں اے جیہدا ایہہ ببر شیر ایس ویلے میدان دے وچ بھوباں ماردا اے۔ ندیم سجاد نے بہت تگڑے جپھے کیتے آ پہلوں وی۔ ایہہ ٹاپ the جاپھی اے۔ مطلوبے دے سارے ویرے اک توں ودھ کے اک خطرناک اے اور آپ شیش ناگ آکھیا جاندا اے مطلوبے نوں کبڈی دے میداناں دا۔ آ گیا میدان دے وچ شانی شہزادہ۔ شانی شہزادہ ایس ویلے بولدا اے دھاوا۔ دیکھدے آں وقاص چٹھا، کالی چیمہ، کالی چیمہ، وقاص چٹھا اور بس ناصر گگے دا شاگرد اے منڈا۔ کالی چیمہ، بھر لئیاں بغلاں، چل ببر شیرا، آئے ہائے، تاڑیاں مار دو چیمے واسطے ذرا۔ کہندا، تاہیوں ڈک لئی اج تیری راہ سجنا، اسیں ڈک کے وکھا دینے ساہ سجنا، تیری راہ وچ آن کھلوتے آں، جنی لگدی اوہ لا لے اج واہ سجنا۔ جناب ہیڈ کوچ استاد غلام عباس بٹ صاحب ولوں کالی چیمے واسطے ڈھیراں انعام۔ اور جناب حاجی مقصود عالم سندھو صاحب نوں وی آ کے کاکا لے لے، آ جا، سدھا آ جا۔ چوہدری بشارت علی سدھو، چیئرمین چوہدری مبارک علی سدھو صاحب، حاجی خورشید عالم سدھو صاحب، چوہدری نذیر احمد گندراس صاحب، جناب ساریاں نال جناب ایہہ انعام، کالے چیمے دی ببر شیر کھڈاری، 118 ویب مسلم جھور۔ چل وی دوئے، آئے ہائے، ثاقب جنجوعے نوں رکھ لیا تھلے۔ ایس ویلے شکیلے جٹ نے، تاڑیاں مار دیو جٹ واسطے۔ ٹائم آؤٹ منگدا ہے۔ ہاں جی، ٹائم آؤٹ منگدا ہے ثاقب جنجوعہ۔ چل وی دیکھدے آں۔ بھائی جی، اک گل تہانوں دساں، جے ٹائم آؤٹ وی لیندا نا، ایتھوں پتہ نہیں کیوں سارے جج تر پیندے، ٹائم آؤٹ لیا ڈسکس کر لین گے میچ ریفری صاحبان۔ ہاں، دو ٹائم آؤٹ ہوندے، بالکل دو ہی ہوندے ٹائم آؤٹ۔ ہاں جناب، ساڈے اج دے مکھ مہمان مان جوگ ستکار جوگ میاں محمود رشید صاحب، اپوزیشن لیڈر پنجاب اسمبلی پاکستان تحریک انصاف، اور ساڈے سوہنے لیڈر، ساڈے پاکستان تحریک انصاف دا سرمایہ جناب فیض اللہ کمبوکھا صاحب، چوہدری لطیف نظر صاحب، فرخ حبیب صاحب، جناب اوہناں دے نال سردار ندیم صادق ڈوگر صاحب، جناب سارے متراں دے بہت زیادہ ممنون۔ چوہدری محبوب